مجتبہ آپ دی ولادت ہوئی ہے حضرات دی مکار نبی پاک نو پتا چلیا علی پاک آگے پوچھیا نا کیے آپ نے فرمایا اس بچے دا نام ہے دل وچ جڑا سوچیا ہے او حربے جڑا میں نہ سوچیا او کی ہے اچھی بولو کی ہے اچھی بولو کی ہے عرب حضرات توجہ کرو نبی پاک نو پتہ چلیا آقا علیہ السلام تشریف لے کے آئے پوچھے علی اوے نا کی رکھے آئی عرض کیتی آقا میں دل وچ سوچیا سی اللہ پتر عطا کرے گا تے نا حرب رکھاں گا آقا فرمایا جڑا آسمانہ تو نہ آیا حضور نہ کیے فرمایا شبر اس بچے دا نا جڑا آسمانہ تو آیا یعنی انج کہو جڑا رب رکھے جڑا نا اللہ تجویز کیتا ہے او وے شبر اے ہونا عبرانی زبان دا لفظ لہذا ادوں زبان عربی سی تو پھر شبر دی جگہ تے حسن رکھیا گیا وہ جو ہے کی نام رکھیا گیا حسن اور حضرت امام حسن پاک بڑا بردبار سید غیرت مند سید حضرت امام حسن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا زمانہ حسین نالوں زیادہ پان والی ہستی ہے حسن دی جنہاں دا ذکر اساں کدی اپنے ممبراں تے نہیں کیتا ہے توجہ اسی آج جناب والا ممبران تے کھلو کے حضرت امام علی مقام حضرت امام حسین پاک دی شہادت تذکر کر کے لوگاں نوں دسنیا اوے لوگوں ساڈا نبی پاک دی اہل بیت نال بڑا پیار ہے پر اساں کدی امام حسن پاک دا ذکر کدی نہیں کیتا حالانکہ جڑے دوسرے مکاتب فکر دے لوگ ایک مکتبہ فکر ایسا ہے جنہاں نے کدی بھی حسن پاک دا ذکر اس واسطے نہیں کیتا کہ حسن کون ہے جنہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نال صلح کیتی ہے یہ بغض تے کینہ دل وچ رکھ کے کدی حسن پاک دا دن نہیں منایا کدی حسن پاک دی یاد نہیں منائی کدی حسن پاک دا نام نہیں لیا پر لوگوں اسی سنیاں اور ساڈا عقیدہ تے وہ نبی پاک دا ہر صحابی آلہ ہے پاویں ابو بکر ہوئے پاویں امیر معاویہ ساڈا عقیدہ ہے ساڈے نزدیک سارے آلہ اے تے بیماری پہ گئی ہے ساڈے مولویاں نو ممبراں تے چڑھ کے تے کدی حضرت امیر معاویہ دے خلاف بھونک دے تے کدی کسے خلاف گلاں کردے نے حضرت عمر بن عبدالعزیز دے بار حضرت امام مالک حضرت امام احمد بن حنبل انہاں کولوں پوچھیا گیا کہ حضرت عمر بن عبدالعزیز دا دور بڑا چنگا گزریا ہے بڑا اچھا دور گزریا تو میں تو اڈے کو پوچھن لگا یہ دسو حضرت امیر معاویہ دا مرتبہ زیادہ ہے یا عمر بن عبدالعزیز دا مرتبہ زیادہ ہے حالانکہ حضرت امیر معاویہ بھی اموی خاندان نال تعلق ہے تے عمر بن عبدالعزیز دا تعلق بھی اموی خاندان نال ہے کیا امیر معاویہ نالوں عمر بن عبدالعزیز دا مرتبہ زیادہ ہے تو آپ دے چہرے تے جلال آ گیا فرمایا چپ کر جا جیڑا گھوڑا حضرت امیر معاویہ نے رسول اللہ واسطے دوڑایا ہے او دے پیرا نال اٹھن والی مٹی جڑی او دے لتھنیاں جا گئی ہے عمر بن عبدالعزیز دا مقام تے اس مٹی ورگا بھی نہیں امیر معاویہ ورگا کہتا ہوں اللہ اکبر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گھوڑے دے نتھنیاں وچ جڑی مٹی ہے وہ دے برابر عمر بن عبدالعزیز دا مقام نہیں تو حضرت امیر معاویہ دی گل کرنا ہے بڑیاں سٹیجاں ہوتے میں گلاں سنی ہوں
خاندان دے دور وچ سٹیجاں تے حضرت علی دے بارے تبرہ کرواندے رہے اللہ دی قسم اٹھا کے نا میں روایت پڑھی مینوں تف میں انہاں لوکاں تے کردا جڑے ہو جیاں گلاں کردے تواریخ جھوٹیاں تاریخاں پڑھ کے لوکاں نوں دس دین حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھیاں نال بیٹھے نے تے آپ نے فرمایا من اشعر شعرن فی مدح علی اوے تواڈے وچوں کوئی ایسا بندہ ہے جڑا علی دی مدح وچ مینوں ایک شعر سنائے اولیاء کو سبحان اللہ علی دی مدح وچ کوئی ایک شعر سنائے میں انہوں 10 سونے دے سکے عطا کراں انعام دیتا 10 سونے دے آج جو ایک سونے دے سکے دی قیمت 3 لاکھ روپیہ ہے جڑا ادوں سونے دا سکہ سی آپ نے فرمایا تواڈے وچوں کون ہے جڑا علی پاک دی شان وچ ایک شعر پڑھے میں 100 سونے دا سکہ پیش کراں گا حضرات دی وقار اٹھ دے رہے علی پاک دی مدح وچ شعر پڑھ دے رہے حضرت امیر معاویہ نالے سونے دے 10 سکے عطا کرتے رہے نالے کہندے رہے علی افضل منہ علی افضل منہ ساتھیو جڑی شان تسی بیان کر دے ہو علی دے نالوں بھی آلہ جڑی شان تسی حضرت علی دی بیان کر رہے ہو نا علی دے نالوں افضل ہے علی افضل منہ علی دے نالوں افضل پھر حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ اٹھے جنہاں نے ایک کوئی شعر انہا کہ ذوق اللہ پڑھے علی دی شان کہ آپ جھوم اٹھے تے آپ نے 70 سونے دے سکے عطا فرمائے تے پھر بھی فرمایا علی افضل منہ علی دے نالوں افضل ہن تسی مینوں دسو جے کوئی بندہ بغض رکھے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نال تے گلاں کرے انج دیاں جڑیاں بالکل جنوں کوئی دل بھی تسلیم نہ کرے عقل بھی تسلیم نہ کرے اور لوکاں دے وچ منافرت پھیلائی جائے کہ انہاں دی بڑی مخالفت سی جنگ جمل تے جنگ صفین 2 جنگاں ایسیاں نے جنہاں نے جھگڑا بنا کے وچ پیش کر دین جنگ جمل حضرت عائشہ پاک نال ہوئی تے جنگ صفین حضرت امیر معاویہ تے حضرت علی دے درمیان ہوئی جنگ جمل کروان والا مروان بن حکم ہے تے جنگ صفین کروان والا مالک بن اشتر ہے 2 بندے مالک بن اشتر انہاں خوارج نال تعلق رکھدا سی جنہاں حضرت علی تے بھی کفر دا فتویٰ لایا تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ تے بھی کفر دا فتویٰ لایا تے قرآن نیزیاں دی نوک تے ٹنگ کے کیا کہ ساڈا فیصلہ اللہ دا قرآن کرے گا نہ ہم علی کو مانتے ہیں نہ معاویہ کو مانتے ہیں ہمارا فیصلہ اللہ کا قرآن کرے گا یہ ٹولہ وچوں نکل آیا اسے ٹولے نے جنگ جمل کرائی ہے اسے ٹولے نے حضرت امام حسن حضرت عثمان غنی نو شہید کیتا ہے اے یو ٹولہ ہے جن نے جنگ صفین انہاں نو اپنے ایک دوسرے دے برابر لے کے کھڑے کر دے لیکن اساں لوکاں نے انہاں دی لڑائی لواتی انہاں دا بغض ظاہر کر دیتا ہے اور ایک کوئی عام کتاباں نہیں معتبر کتاباں دے البدایہ پڑھو المستدرک پڑھو المختارہ پڑھو ایک کتاباں بول بول کے دس رہیاں نا لوگو ایمیں صحابہ کرام تے انگلیاں نہ چکو جن نے اے آل بیت نہ پیار کرنا لے نے اور کوئی نہیں کر سکتا جن نے اے پیار کر دے تھا کوئی بھی نہیں کرتا میرے آقا علیہ السلام نے فرمایا جس بندے نو کتے امان نہ ملتی ہوئے ابو سفیان دے کارے چاہ جائے امن چاہ جائے تو یہ میرے حضور کی زبان سے نکلا ہے کہ امان جڑا آنا چاہتا ہے ابو سفیان دے کارے چاہ جائے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ ادھو ابو سفیان کا گھر امن والا سی تے آج بھی ہو امن والا ہے اس کاری چو امن کھڑ کے بخاؤ یا حضور دی زبان نو غلط کبو کوئی کہہ سکتا ہے ان جیسی شعر پڑھنے ساڑھے آقا دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے آقا دی زبان ساڑھے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دائی نہیں
کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا بیان چنگا حضور زبان سے کہیں ایسا ہو جائے گا یا ایسا ہے تو پھر ویسا کیونکہ وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی میں کہنا ہوں پاگلو رشتے تے دیکھو حضرت امیر معاویہ کو بھونکنے والو ان کا رشتہ تو دیکھو حضرت ابو سفیان کو بھونکنے والو ان کا رشتہ دیکھو رسول سے کیا ہے حضرت ام حبیبہ ابو سفیان دی بیٹی ہے امیر معاویہ دی ہمشیر ہے وہ ایک سورا تے دوجا سارا نہ تو انہوں پتہ لامیہ بوجھ جائے ہو کدی کسے کتاب نو چکیا نہیں تے کدی ریسرچ کیتی نہیں ایمیں چوک چوک فتوے لائی جاندے فلان ہو گیا تے ٹھیک ہو گیا حضرات توجہ حضرت امام حسن پاک میرے آقا علیہ السلام نے ممبر تے بٹھایا اجے نکی جنی عمر ہے اجے نکی جنی عمر تے حضور نے ممبر تے بٹھا کے فرمایا ان ابنی حاضر سیدن فرمایا لوگو یہ میرا بیٹا حسن یہ سید مسلمانہ دے دو بڑے گروہاں وچ اے سنا کرائے گا میں ایک گل دسنا چاہنا جڑے انہوں باغی آکھ دے ہو اے غور نال سن لو جنہوں نبی پاک نے مسلمان آکھے آئے اے تو کون انہوں باغی کہن والا جدوں ممبر تے بیٹھ کے حضور کہہ رہے نے دو مسلماناں دے وڈے گروہاں ہی صلح کرائے گا وڈے گروہاں تے صلح کڑے کڑے گروہ چوئی حضرت امام حسن دا گروہ تے حضرت امیر معاویہ دا گروہ تو حضور نے مسلمان آکھیا انہاں لوکاں نے کافر بنا چھڑے سارے اور یہ کہتے ہیں باغی ہیں اور حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم آپ نے حضرت عثمان غنی دے جڑے قاتل سن انہوں نے پناہ دیتی ہے میں کوئی اس واسطے گل نہیں کرنا لگا معاذ اللہ میں کسی دی مخالفت کرن لگا جڑے حضرت امیر معاویہ نو باغی آندے نے میں انہاں کو پوچھنا چاہنا بھائی جے حضرت امیر معاویہ باغی نے تے باغی جڑا معاذ اللہ کافر ہوندا ہے قرآن کہہ رہا ہے جدہ تعلق فے ہے باغیہ نالے وہ دین اسلام تو خارج ہے تے پھر حضرت علی پاک نے حضرت عثمان غنی دے قاتلوں پناہ دیتی ہے انہاں دے بارے تو اڈا کی خیال ہے کیونکہ انہاں دے نزدیک حضرت علی پاک دے گروہ وچ جا کے وہ بندے ملے تو پتہ ہے چلیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ باغی نہیں صرف اور صرف جھگڑا سی حضرت عثمان غنی دے قصاص دا جڑا حضرت علی دے ذمہ سی کیونکہ امیر وقت حضرت علی نے انہوں نے تقاضا کیتا کہ اے خون اے جڑا سانو اے دا بدلہ اے تساں لے کے دینا قصاص دیو بندہ دیو جن نے حضرت عثمان غنی نو شہید کیتا ہے حضرت علی کہندے سن کہ ساڈے کول بندہ نہیں جدوں سانو پتہ چل گیا بندہ تواڈے حوالے کر دیا لیکن وہ جڑا پچھلا گروہ سی مالک بن اشتر والا انہیں سفین دے مقام تے لے کے نا سامنے کھڑے کر اور یہ صلح کر لئیے نا ایک پاسے حضرت ابو موسیٰ اشعری نکلے ایک پاسے عمر بن العاص نکلے تو دووے سامنے آکے ایک دوسرے نے ڈیبیٹ کیتی گل کیتی انہاں کہا تو اڈے وال تساں خط لکھے نے کہ حضرت عثمان غنی دے قاتل نے تو اڈے وال تے ساڈے کول تے کوئی نہیں انہاں کہا تو اڈے کول نہیں انہاں کہا نہیں اچھا کہ سانو رکے ملے انہاں کہا غلط کسے نے رکے تو انہوں لکھے نے انہاں کہا تو پھر اسی میدان ہے لڑائی واسطے کیوں آگئے ہیں انہاں کہا ہے واپس چلو انہاں کہا ہون رات دا ٹائم بڑا ہو گیا اگر ہون واپس گئے تو ٹھیک نہیں سویر ہوئے گی واپس چلے جائیں گے وہ جڑے خوارج سان جنہاں نے انہوں میدان چلے آگے کھڑیاں کیتا سی ایک دوسرے دے آمنے سامنے وہ پریشان ہو گئے انہوں نے آکھیا ساڈا تے معاملہ سارا جتنا بھی اساں وہ رچایا سی کام جو شاطر گیری کیتی سی وہ تے ساری بیکار گئی یہ تے واپس چلے گئے انہوں تے صلح ہو گئی انہاں رات نو ادھر والے نے ادھر تیر سٹے تے ادھر والے ادھر سٹے یہ سمجھ دے انہوں نے بے وفائی کیتی ہے وہ سمجھ دے انہاں وعدہ خلافی کیتی ہے سویرے انہاں دے درمیان جنگ ہو گئی
ورنہ رب کعبہ دی قسم اٹھا کے نا اے اپنے ذہن دے مطابق نہ دوواں وچوں بھی کوئی میدان وچ نہیں آیا. اور تسی جان دیو جڑا تریجا بندہ ہوے وہ ہر شے او تے سگے بھراواں نوں پاڑ کے رکھ دیندا تے پارٹیاں تے بڑی دور دی گل لیکن حضرت امام حسن نے اپنے سر تو 30 لاکھ مربع میل دا تاج لا کے حضرت امیر معاویہ دے سر تے رکھ کے لوکاں نوں دس دیتا ہے کہ جیڑی حدیث حضور نے فرمائی سی وہ اج سچ ہو گئی. صلح کر کے دسیا کہ میں مسلماناں دے خون نو بہانا نہیں چاہتا, میں امن چاہنا تے امن اسے گل وچ ہی ہوئے گا کہ اے تاج حضرت امیر معاویہ دے سر تے چلا جائے. اور حضرت امام حسین کو پوچھا گیا تواڈے بھائی نے صلح کیتی تے تواڈا اے بارے چ کی خیال ہے؟ آپ نے فرمایا جویں میرے بھرا نے کیتا ٹھیک کیتا ہے, وہ میرے تو بڑے نے, اسی انہاں دے پیچھے ہاں جنہاں او دے ہاتھ جنہاں اگر انہاں نے انہاں دے ہاتھ تے بیعت کیتی ہے تے میں بھی انہاں دے پیچھے ہی ہاں, جو او کرن گے میں بھی وہی کراں. یہ مخالفت ختم ہو گئی. اور جدوں حضرت امیر معاویہ نال صلح ہو گئی تے حضرت امام حسن دا دور تنگ ہو گیا. اور یہ گل ذہن وچ رکھنا جیڑی کو 6 مہینے حکومت حضرت امام حسن نے کیتی ہے نا, جڑے کچھ مہینے انہوں خلافت وچ گنیا جاندا ہے. اسی تے مسند خلافت تے 4 خلفاء نوں مننے ہاں, لیکن 5ویں حضرت امام حسن نے جنہ دا ذکر معتبر راویاں نے کیتا ہے کہ حضرت امام حسن تک خلافت ہے, اس تو اگے ملوکیت ہے. اور ایک کتاب پڑھ کے دیکھو خلافت و ملوکیت, تو انہوں سب پتہ چل جائے گا کہ اصل حقیقت کی ہے. حضرت امام حسن پاک نے اپنے سر تو تاج لا کے حضرت امیر معاویہ دے سر تے رکھیا ہے. ہن جیڑا اج مخالفت کردا میں انہوں پوچھنا چاہنا تو امام حسن نال بہتا سیاںا ہے. حضرت امام حسن نو پتہ نہیں سی باغی دے سر تے تاج رکھ رہے ہیں, بولو حکومت میں کدے حوالے کر رہے ہیں, انہاں نو پتہ نہیں سی. رب کعبہ دی قسم اٹھا کے نا حضرت امیر معاویہ دا خلافت دا دور پڑھ کے دیکھ لو, آپ نے جنگاں بھی کتیاں نے, علاقے بھی فتح کیتے نے, اور آپ دے دور وچ حکومت بڑی خوشگوار طریقے نال چل دی. اور آپ جویں سیدین نو وہ دیندے نا لوکی تے اج شعر پڑھ دین نا بڑے بڑے, تے آپ بیت المال وچوں وہی حصہ حسنین کریمین نو دیندے رہے جڑا حضرت عمر نے دیتا ہے. تو ثابت کرواؤ کہ انہاں نو نہیں سی حصہ ملیا یا نہیں سی حصہ دیندے رہے, تو سب تو پہلے انہاں نو حصہ دیندے رہے تے دوجیاں نالوں ڈبل دیندے رہے, ڈبل. اور آپ دا گھیرا تنگ کدوں ہویا جدوں آپ نے صلح کر لی. اج تے لوکی آندے نا صحابہ کرام نے انج کیتا سی تے صحابہ نے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جڑے اودوں اپنے آپ نو شیعہ علی کہندے سن, جدوں حضرت امیر معاویہ نال صلح ہو گئی انہاں حضرت امام حسن نو بازار جاندیاں گالی گلوچ کیتی ہے, انہاں مصلی تھلیوں کھچیا تسی امامت دے قابل نہیں, تسی امیر معاویہ نال صلح کیتی ہے. انہاں رستے چ جاندیاں پتھر مار کے لہو لہان کیتا ہے, اور وہی شیعہ علی نے جنہاں نے حضرت امام حسن نو زہر دلوایا. مان لا دیتا صحابہ کرام نے. صحابہ کرام کی دشمنی حضرت امام حسن نال, دشمنی انہاں نو سی جڑے حضرت امیر معاویہ دے مخالف سن. اور میں گل تواڈے سامنے روزے روشن دی طرح ظاہر کرنا چاہنا, اے جڑا کنڈیاں دا ختم ہے اے حضرت امیر معاویہ دے وصال تے انہاں نے گھراں وچ پکا کے ونڈیا. حضرت امام جعفر صادق پاک دا تے دینی دے نال کوئی نہیں ملدا, کو ثابت کرے. تو اہل سنت و جماعت کے نزدیک یہ جائز نہیں ہے کہ راتوں رات پکاؤ تے راتوں رات ہی بانٹ دیو. حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ اگر رسالے ثواب کرنا ہے تو تسی کسی اور دن بھی کر سکتے ہو کہ تسی اس سے دن ہی کرنا ہے. جاؤ ہسٹری پڑھ کے دیکھ لو, یہ دن کی مناسبت جو 22 رجب المرجب کو یہ کوٹوں کا ختم دلاتے ہیں, رب کعبہ کی قسم ہے یہ فقط بغض کا نتیجہ ہے جو حضرت امیر معاویہ سے کرتے ہیں. ان کا وصال اس دن ہے جب انہوں نے رات کو خوشیاں منائی. حقائق یہ ہیں.
تے نا صحابہ اکرام دا لا دیتا ہے جی انہوں نے جنازے اتے تیر چلائے جنازے اتے تیر چلان والے ہو نہیں سن یہ تھے جو علی کا نام لے لے کے نعرے مار مار کے لوگوں کو بتاتے ہم علی کے ماننے والے اور تم علی سے محبت کرتے ہو اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں اگر کسی صحابی کا منکر ہو تو یہ بغض علی ہے حب علی نہیں حب علی تاں ہوئے جنو علی منیا تسی بھی منو اگر علی کی مانتے علی کو مانتے ہو تو علی کی بھی مانو توجہ ہے حضرات اور میں دتھن لگا حسن پاک کون ہے علی پاک نے فرمایا توجہ کرو فرمایا حسن کون ہے جدی زبان وچوں کدی نہ نہیں نکلی حضرات دی وقار علی پاک فرما دے نبی پاک نے فرمایا وہ ناف تو لے کے حسن سر تک حسن میری تصویر ہے حضرات دی وقار توجہ کرو آقا علیہ السلام نے دعا شہزادیاں متعلق فرمایا ناف تو لے کے پیران تک حسین میری تصویر ہے ناف تو لے کے سر تک حسن میری تصویر ہے دوے کٹھے ہو جان تے نبی دی تصویر بن جان حسن و حسین جب دوے کٹھے ہوں نے تے مجسمہ مصطفیٰ بن جان تے حضرت علی پاک نے کی فرمایا آقا نے فرمایا وہ ناف تو لے کے سر تک حسن میری تصویر حسن جان دینے وہ شکل نبی والی ہوئے تینوں وچوں نہ چنگی نہیں لگے کیونکہ حضور نے تے کدی کسے نو منع کیتا ہی نہیں سی منگتا تو ہے منگتا کوئی شاہوں سے دکھا دو منگتا تو ہے منگتا کوئی شاہوں سے دکھا دو جسے میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو آتا ہے فقیروں پہ انہیں پیار کچھ ایسا بھیک دیں اور خود کہیں منگتے کا بلا ہو خود بھیک دیں اور خود کہیں منگتے کا بلا ہو میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں در بے بہا دیے حسن نہ اس واسطے نہیں سن کر دے کوئی بھی آ جاندہ سی تے منع نہیں سن کر دے کیونکہ شکل مصطفیٰ ورگی اللہ اکبر چہرہ مصطفیٰ ورگا جدوں حضور دی بارگاہ جو کدی کوئی خالی نہیں گیا تے پھر حسن دی بارگاہ چوکے میں کوئی خالی جا سکتا آپ دے گھر مہمان آ گئے تے آپ دے گھر دا کام کرن والے قرآن دے عالم توجہ حضرات اسی اپنے گھر نوکر رکھیے نوکر ہو رکھنے جڑا نہ پڑھو وے یا کسے دوسرے قبیلے نال دوسری برادری نال یا دوسرے کسے جناب مذہب نال تعلق رکھن والا ہوئے ماڑا تے غریب ہوئے حضرات رب کعبہ دی قسم حسن کون جدے کر کام کرن والے قرآن پاک دے عالم نے مہمان آ گئے برتن لائے جا رہے ہیں مہنگے تو مہنگے برتن صرف کیتے جا رہے ہیں ایک برتن اس خادم کولوں اس کام کرنے والے کولوں زمین تے ڈگ کے ٹوٹ گیا وہ لوگو حسن پاک نے وہ دے وال غصے نال ویکھیا وہ غلام جان گیا علی پاک دے پتر دے چہرے تے جلال آ گیا ہے انہوں قرآن پاک دی آیت یاد آ گئی والکاظمین الغیظ والکاظمین الغیظ غصے کو پی جانے والا مومن ہوتا ہے حضرت امام حسن پاک کے چہرے تو غصہ اتر گیا انہیں سوچیا غصہ تے اتر گیا ہے وہ پتہ نہیں معاف کیتا ہے کہ نہیں انہیں دوسرا حصہ پڑھیا فَالْعَافِينَ عَنِ النَّاسِ تے لوکانوں وہ معاف کر دیں دینے حسن پاک بولے اوے جا تینوں میں معاف کر چھڑے
انہیں فٹافٹ تیسرا حصہ پڑھیا واللہ یحب المحسنین، اللہ احسان کرن والیاں پسند کردا ہے۔ آپ نے فرمایا جا تینوں میں آزاد کیتا، جا تینوں میں آزاد کر چھڑے۔ تو کوئی لاؤ ایسا کوئی لاؤ ایسا سخی، امام حسن جیسا سخی۔ حضرت امام حسن و حسین مدینہ پاک مکہ حج کرنے واسطے گئے تو اتھے ایک مائی نے آپ دی بڑی ٹہل سیوا کی تھی، اپنے گھر بلا لیا، ٹہل سیوا کی تھی۔ تو کتے وقت گزریا تو مائی بھی مدینے آ گئی۔ تے حضرت سب تو پہلے توجہ کرے، حضرت امام حسن، حضرت امام حسین تے حضرت عبداللہ بن جعفر، یہ تینوں ہستیاں نو ملی مائی۔ تے جدوں مائی آئی نا مدینے تے سب تو پہلا حسین پاک کو گئی تے آپ نے پہچان لیا۔ آپ نے بی بی نو اپنے گھر لے کے خدمت کیتی ہے، تواضع کیتی ہے۔ بی بی کہنے لگی جناب تسی میں نو کمیں جان دے ہو؟ آپ نے فرمایا بی بی جڑا ایک واری ساڑی نظر جا جائے وہ کدی بھولیا، ساڑی نظر کوئی عام نظر آئے، یہ تو سادات کی نظر ہے۔ جیڑا ایک باری ساڑے احاطہ دائرہ وچ آ جائے اسی کدی انہوں نہیں بھولے۔ آپ نے بڑے جناب والا انعام و کرام نال اس بی بی نو نوازیا۔ آپ نے بی بی نو لیا کہ حضرت امام حسن دے گھر چلے گئے، عرض کیتی حسن پاک اے بی بی نے بڑی خدمت کی تیزی۔ حسن پاک فرماندے نے اوے جے تینوں پتہ لگ گیا ہے رب کعبہ دی قسم ہے اوے میں بھی اس بی بی نو پہچان گیا۔ کنے ہزار درہم دیتے نے، پھر بکریاں دے دوڑ ریوڑ بھی دیتے نے۔ پھر فرمایا ہون عبداللہ بن جعفر کو لے جاؤ، عبداللہ بن جعفر کو لے جاؤ، وہ بڑے امیر سن۔ حضرت بی بی زینب دے شوہر حضرت عبداللہ بن جعفر کو لے گئے، انہاں نے انہاں نالوں ڈبل انعام نال نوازیا۔ پتہ چلے آئے تے وہ خاندان ہے وہ کئی سالاں بعد بھی کوئی سامنے آوے کسے احسان کیتا ہوئے تے بھول دے نہیں، یہ احسان کر دے نہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت امام حسن ایک کھجور دے درخت دے تھلے بیٹھے، تے حضرت امیر معاویہ پوچھ دینے امام حسن نو کدی نانا جی والے کام میں کیتے جے؟ آپ نے فرمایا بولو کی کہنا چاہتے ہو؟ انہاں کہا دسو تے صحیح اس کھجور تے کنیاں کھجوراں، اس درخت تے کنیاں کھجوراں نے؟ آپ نے بیکھیا نہیں، میں بیکھاں تے صحیح اتے کھجوراں لگیاں نے کہ نہیں، کتے آزمائش نہ ہوئے؟ انہاں پوچھیا دسو اتے کنیاں کھجوراں؟ آپ نے فرمایا 24,424 کھجوراں نے۔ حضرت امیر معاویہ بندے اتے چڑھائے، کھجوراں اتروائیاں، فرمایا گنو کھجوراں گنیاں، رب کعبہ دی قسم نہ ایک کاٹے نہ ایک واتے، جنیاں دسیاں اونیاں نکلیاں۔ آپ نے فرمایا کتے تواڈے تے وحی تے نہیں ہوندی؟ آپ نے فرمایا وحی تے میرے نانا جان تے ہوندی رہی ہے، پر نہ پتہ ہے جو میں کہہ دینا سی وہ ہو جانا سی۔ کیونکہ لوکی سانو صادقین آکھ دے وہ گل تیرے منہ جڑی نکلے وہ تیرے، ڈلے رکھو دی ڈلے تواڈی مہربانی، وہ گل تیرے منہ جڑی نکلے وہ تیرے، وہ گل تیرے منہ جڑی نکلے وہ تیرے، وہ گل تیرے منہ جڑی نکلے وہ تیرے، نکلے کیوں نہ حضور دی زبان چوس دے رہے، گل نکلے کیوں نہ سچی پوری کیوں نہ ہوئے، جنہاں 2.5 سال مصطفیٰ دی زبان چوسی۔ علماء فرماندے نے بندہ روٹی کھاوے نا، روٹی پانی دودھ ترکاریاں کھاوے، اے دے نال بندے دے جسم دیاں ہڈیاں مضبوط ہوندیاں،
تے جے ماں دا دودھ پیوے تے خون زیادہ ہوندا ہے اللہ دی قسم اٹھا کے نا راوی لکھ دینے حسنین نے جنہاں دے خون دی زیادتی ماں دا دودھ پین دی وجہ تو ہیں تے جسم دیاں ہڈیاں دی مضبوطی مصطفیٰ دے لعاب چوسڑ دی وجہ خوراک کا ذکر نہیں آیا حضور کی زبان چوسنے کا ذکر آیا او جھوٹ کیویں بول سکدے ن انہاں دی زبان تے غلط کلمے کیویں آ سکدے ن حضرات دی وقار توجہ کرو امام حسن پاک او نے جنہاں زبان چوں جو کڈیا او پورا ہی ہو گیا اسے واسطے اسی کہنے ہاں او گل تیرے منہ جڑی نکلے او تیرے او گل تیرے منہ جڑی نکلے او تیرے او جیڑا تو اشارہ کریں او تک تیرے او جیڑا تو اشارہ کریں او تک تیرے حضرت امام حسن پاک او نے آپ نے بوری دا لباس پایا تو مسجد وچ بیٹھے ایک بی بی اندر آئی تو حضرت امام حسن ال ویکھ کے تے واپس چلی آپ نے روک لیا بی بی اُراں کدھر چلی انہوں نے کہا حضور بڑی غریبنی مفلساں تے پتہ چلیا سی حسن دے بوئے تے جائیں گی تے تیریاں مشکلاں حل ہو جان یار کیسا دروازہ آئے ہیں لوگ کہتے ہیں کہ علی کو مشکل کشا نہ کہو میں کہا ہوں دس مائی تے آندی ہے حسن بھی مشکل کشا ہے مائی کی کہہ رہی حسن منو کسے دسیا سی اگر مشکل ہے تو تیری مشکل حسن دے بوئے تے حل ہونی تے میں تو آڈے کار گئی ہیں دروازہ کھڑکایا پتہ لگا تسی مسجد چو تے میں مسجد چاہ گئی تے میں واپس اس تو چلی یہاں پہ حضرت تساں تے آپ بوری دا لباس پایا تے منو والا تساں کی دینا علی دا پتر جلال چاہ گیا اپنی تڑی زمین تے ماری جنی مٹی تھلے آ گئی ساری سونا بن گئی فرمایا اٹھا اور لے جا بی بی حیران ہو کیا دی حضور ہے کی فرمایا اے سخاوت ہے اے کنات ہے لباس والنا ویخ ساڑی سخاوت وال ویخ یہ وہ ہیں جن کے ہاتھ میں اللہ تعالیٰ نے جن کے ہاتھ کو غنی کیا اللہ نے غنی کیا جدے ہاتھ اللہ غنی کرے نا میاں صاحب نے بڑی پیاری گل کی آپ فرما دینے وہ مالا والے سخی نہیں ہوں دے وہ مالا والے سخی نہیں ہوں دے اتے سخیاں مال نہیں ہوندہ ایتھے اوتھے وہ دوئی جہانی سخی کنگاڑ نہیں ہوندہ ایتھے اوتھے وہ دوئی جہانی وہ سخی کنگاڑ نہیں ہوندہ سخی ہے میرے حضور دا فرمان غناؤ غنان نفس غنی وہ ہے جس کا دل غنی اتنے بڑے بڑے مالاں والے نے کدی کسے نو آنا نہیں دیتا کدی توفیق ہی نہیں ہوئی جے کوئی منگنا آ جائے انہوں نے لے وہ تو کام نہیں کر سکتا تو انہوں پتہ ہے منگنا کڈا اوکھا کام کسے کے تڑی کرنا کڈا اوکھا کام کڈا مشکل کام وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْحَرْ اللہ نے قید لا کے نہیں دسا پہ جے جوان جان ہوئے تے تیرے بوئے تے سوال کرے تے انہوں آکھی جا کام کر جا کے تے جے کو مزور ہوئے تے انہوں دے دیں آج تے حالات ہو جو گئے نے ایسا پیدا کر چھڑے نے تے پاہمیں کو مفلس بھی ہوئے تے پاہمیں کو غریب بھی ہے وہ جنی دیر تک اپنے لولے پن دا یا انے پن دا مظاہرہ نہ کرے اسی انہوں نے پیسے ہی نہیں دیں دے بعد پتہ لگتا بھی انہ نہیں سی نہیں سمجھ آئی تو بعد پتہ لگتا ہے بھئی انہیں باں تھلے کیتی سی ویچے او دا بازو کٹیا نہیں، یہ ہے۔
ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੀ ਅਥਾਰਟੀ ਹੈ? ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਕੰਮ ਕਰਿਆ ਕਰੋ, ਨਾ ਕਰੇ। ਤੁਹਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਆਣ ਕੇ ਉਹਨੇ ਸਦਾ ਕੀਤੀ ਹੈ। ਅੱਲਾ ਆਂਦਾ ਕੋਈ ਵੀ ਸਾਇਲ ਆ ਜਾਏ ਉਹਨੂੰ ਝਿੜਕਣਾ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਉਹਨੂੰ ਝਿੜਕਣਾ ਨਹੀਂ। ਉਹ ਭਾਵੇਂ ਜਵਾਨ ਹੈ ਤੇ ਭਾਵੇਂ ਬੁੱਢਾ ਹੈ, ਭਾਵੇਂ ਤਾਕਤਵਰ ਹੈ ਤੇ ਭਾਵੇਂ ਕਮਜ਼ੋਰ ਹੈ। ਜਿਹਨੇ ਹੱਥ ਇੰਜ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾ, ਉਹਦਾ ਹੱਥ ਖਾਲੀ ਨਾ ਜਾਏ। ਅਜੇ ਵੀ ਨਹੀਂ ਸਮਝੇ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਗੱਲ। ਉਹਦਾ ਹੱਥ ਖਾਲੀ ਨਾ ਜਾਏ ਜਿੰਨੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇੰਜ ਕਰ ਦਿੱਤਾ। ਉਹਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਕੀਤਾ। ਬੂਹੇ ਬੂਹੇ ਤੋਂ ਮੰਗਣਾ ਬੁਰੀ ਗੱਲ ਹੈ, ਬੁਰੀ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਕੋਈ ਸਵਾਲ ਵਰਗੀ। ਉਹ ਮਰ ਕੇ ਹੀ ਕੋਈ ਅੱਗੇ ਸਵਾਲ ਕਰਦਾ। ਇੰਜ ਨਹੀਂ ਕਿਸੇ ਅੱਗੇ ਹੱਥ ਇੰਜ ਕੀਤਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਉਹ ਕੋ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨਾ ਕੁ ਮਜਬੂਰ ਹੈ ਜਿਹਨੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਸਵਾਲ ਕਰ ਦਿੱਤਾ। ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਕੋਈ ਵੀ ਆ ਜਾਂਦਾ ਸੀ, ਕਦੀ ਮਨਾ ਨਹੀਂ ਸਣ ਕਰਦੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕਰਨਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਤੇ ਜਿਬਰੀਲ ਵੀ ਆਣ ਕੇ ਆਖੇ ਨਾ। ਆਏ ਹਾਏ, ਉਹ ਜਿਬਰੀਲ ਵੀ ਆਣ ਕੇ ਆਖੇ ਨਾ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਦੇ ਦੇ। ਆਏ जिबरील भी आके कवे मैनू हुसैन दे। ते हजरत सैयदा हजरत अली नूं आखण भाई हसन भी लै जा ते हसन मेरे वल्लों दे आओ, हुसैन अपने वल्लों दे आओ। कोई ये ना आखे सैयदा दे बूहे तो खाली आ गया, कोई ये ना कवे मैं इन्हां दे बूहे तो खाली आ गया। वयुतइमून अत्ताम अला हुब्बिही मिस्कीनम व यतीमम व असीरा। इन्हां दे घराने नूं अल्लाह ने आला बनाया। इन्हां दे बूहे ते कोई आ जाए ना, अपनियां नवीं चादरां ला के खराब कर देना, आप सिर ते पुरानियां चादरां लैंदे। ये ऐसे सखी फिर माला माल कर छड़ देने जिन्हों एक बारी अता कर दे। अज भी कोई उन्हां दा नां ते लवे वसीला ते पाए ना, अज भी कोई प्यार नाल कवे उन्हां एक बंदा आ गया तो हज़रत इमाम हसन अल वेख के कहता है मुहम्मद मुस्तफा तो बाद भी एडे सोहने बंदे मदीने च रहिंदे, एडे सोहने बंदे नबी पाक तो बाद भी मदीने विच रहिंदे ते हुस्ने हसन दी ताब नहीं लिया सकिया। ते हज़रत इमाम हसन दे कोल चला गया ते जाके किसी बंदे नूं पुछदा ये कौन है? उन्हें आख्या अली दा पुत्र है ते नबी दा नवासा है। उन्होंने दिल में हजरत अली वास्ते बुग़्ज़ सी, कीना। उन्हें हजरत अली दे बारे च सामने खलो के बकवास करनी शुरू कर दी थी ते हसन पाक चुप खड़े ने, चुप। जदों बकवास कर करके थक गया ना, ते आपने फरमाया ओए जे प्यास लगी है ते पानी पिलाने, ओए जे भुख लगी है ते खाना खवाने, ओए जे रहना होवे ते कर देने। कहंदा जनाब मैं गालां कढना तो तुसीं मैनूं ये कह रहे हो, पर मैं इहो ही ते तैनूं दसना है। अली वाले मुनकरी ने अली नूं पनावां देंदे ने, झिड़का नहीं देंदे हैं। हुण मैं जुमला देण लगा, जेड़े बकवास करन वालियां नूं इन्ना देंदे ने, वो प्यार नाल याद करन वालियां नूं किन्ना देंदे होण। क्योंकि सखी ने ना इन्हां दे दर तो कोई खाली गया नहीं, जेड़ा आ गया आपने पुर करके कलिया। और हजरत इमाम हुसैन एडे सखी, हसन एडे सखी ने जिन्हां अपने दो पुत्र दीन वास्ते वक्फ कीते, खुद भी जामे शहादत नोश कीता। अपने दो पुत्र हजरत मोहम्मद बिन हसन ते कासिम बिन हसन करबला विच दिते ने ते लोकां नूं दस दिता ओए असीं एवें नहीं, असा दीन ते अपनियां जाना दे नजराने पेश करके दीन नूं जिंदा कीता है। मते कोई हुसैन दे पुत्र ते करबला शहीद होए ते हसन दे पुत्र नहीं। मैं कहना चाहना जे हुसैन दे पुत्रां ते इमामत है ते हसन दे पुत्रां ते क्यों नहीं? है तवज्जो तुहाडी? असा हजरत इमाम हसन नूं पिछे कर छड्या। हजरत इमाम हसन अली दा पुत्र नहीं। अल्लाह की कसम उठा के कहता हूं हक ये था कि जहां हजरत इमाम हुसैन की नस्ल में इमामत है वहां हसन पाक की नस्ल में भी इमामत होती, लेकिन ये बुग़्ज़ है जो उधर इमामत नहीं आने, उधर ना ही नहीं। क्या हजरत इमाम हसन सैयद नहीं? हजरत मोहम्मद हजरत हसन मुसन्ना जिन्हां दी शादी हजरत सुगरा नाल होई है ते जेड़े उन्हां दी औलाद ने हजरत मोहम्मद बिन हसन ते हजरत कासिम बिन हसन उन्हां ने
کربلا وچ دتے نے اور حسن مصنع نے جنہاں تو حسن دی اولاد چلی ہے گیلانی سادات آج ملک پاکستان یا ملک پاکستان تو بعد جتنے گیلانی سید گیلانی سیٹ اپ یہ سارے حسن مجتبی دی اولاد حضور غوث اعظم نجیب الطرفین سید نے یہ بھی حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ باپ والوں حضرت امام حسن دی اولاد نے تے ماں والوں حضرت امام حسین دی اولاد کیونکہ یہ گیلانی داتا علی حجویری رحمت اللہ علیہ یہ گیلانی ہے حضرت حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ حضرت امام حسن کی اولاد اور کدی کسے نا ہی نہیں لیا کدی کسے ذکر نہیں کیتا اس واسطے میں عرض کرنا چاہنا کہ حضرت امام حسن حضرت امیر معاویہ نے صلح کیتی ہے کہ آپ نو زہر دیتا گیا اس سے ٹسل کے زہر دیتا گیا اور ارادہ کی سی کہ جدو میت چوک کے لے کے آ رہے ہیں آپ دی میت اتے تیر چلائے گئے اور پھر آپ نے جنت البقیع دفن کیتا گیا اور اس جگہ تے بڑا جھگڑا ہویا اور جتنے اہل بیت سن ہاشمی سادات سن سارے جڑے جنازہ لے کے آ رہے سن سارے پیچھے کھڑے انہاں میں صحابہ کرام دی ذات بھی موجود سی اور جڑے تیر چلان والے سن اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں ان میں سے کوئی بھی صحابہ کرام سے کسی کا بھی ان میں سے تعلق نہیں تھا جن کے بارے میں آج یہ باتیں کرتے وہ انہاں دا ساتھ دین والے سن انہاں نال پیار کرن والے سن کیونکہ یہ دلیل ہے کہ حضرت حسنین کریمین حضرت عثمان غنی دے دروازے علی پاک نے کھڑیا کر کے اعلان کر کے تا چھڈیا اوے لوگو مخالفت نہ بنایا کرو اوے میں تے ہوا جنہ اپنے سکے پتر دروازے کھڑیا کر کے یعنی انج بھی کہہ سکتے ہو موت دے منہ وچ کھڑیا کر دیتے کہ کوئی بندہ بھی اندر داخل ہو کے حضرت عثمان نو نقصان نہ پہنچائے حسنین کریمین حسن پاک تے حسین پاک ساری رات پہرا دیندے رہے حضرت عثمان غنی دے بوئے تے کھلو گئے وہ شفقت کدی کسے نہ نہیں لیا وہ حمایتاں کدھر گئیاں کدی کسے ذکر نہیں کیتا اور ہو کی رہا ہے صرف مخالفت اور اس مخالفت دا صلہ کی مل رہا ہے کدی کسے امام بارگاہ دے وچ جب بمب دھماکہ تے کدی کسے مسجد تے بمب دھماکہ کسے نے اہل بیت دی سپاہ بنا لئی تے کسے نے صحابہ کرام دی سپاہ بنا لئی اور میں دسنا چاہنا اہل بیت بھی رسول دے نے تے صحابی بھی رسول دے نے تے پھر اگر سپاہ ہی بنانی جے تے پھر رسول دی بنا ایک جگہ تے اکٹھے ہو جاؤ انتشار نہ پوے لیکن تساں اکٹھیاں اس واسطے نہیں ہو رہے کہ تساں اپنے ٹیڈ دا جھگڑا بنا لیا دین دا نہیں رہن دیتا جڑا مولوی کسے دی مخالفت نہ کرے انہوں ممبر تے چڑھن نہیں دیندے کسے دے بارے گل نہ کرے کوئی حقائق بیان کرے اس نے ممبر تو لا دیتا جاندا اودی فوٹو اگے لا کے اوتے کاٹا مار دیتا جاندا یہ ایمان ہے کفر دیاں پرچیاں لکھ کے اپنے کول رکھیاں جدے تے مردی کفر دا فتوی لا دیو تے جنوں مردی چوک دیو تے جنوں مردی لا دیو اج آ کم چل رہا پوسٹ ویکھی نہیں تو دے تے کاٹا مار دیتا ہے گل اگر تواڈے سٹیج تے کوئی رافضی آ کے بیٹھ گیا یا خارجی آ کے بیٹھ گیا تسی اٹھ کے چلے جاؤ گے اگر تسی آندو اینوں سدنا جے تے مینوں نہ سدیا جے اور میں نہیں ہونا یہ تے بزدلی ہے اوے سواد تے تاں ہے او دے سامنے جا کے حق بیان کر جیڑا مخالفت کر رہا ہے وہ سٹیج تے بیٹھا ہوئے تے تیری زبان وچوں حق نکلدا ہوئے او دی چڑھٹ نہ پوے اٹھ کے ایک لفظ بولے پھر پتہ لگے حق کہنے والا کون ہے جا الحق و زہق الباطل ان الباطل کان زہوقا جب حق آتا ہے تو باطل بھاگ جاتا ہے سچ بیان کر کسی دی جرت نہیں زبان کھولے لیکن جدو ڈنڈی ماریں گا تو ہر کوئی تیرے خلاف ہو جائے گا کیونکہ رب بھی نہیں چاہتا کوئی ڈنڈی مارے رب بھی نہیں چاہتا انہاں دی کو مخالفت کرے اس واسطے سانو چاہیے کہ اسی ایک مٹھ ہو جائیے
مسلمان بینگ مسلم سانو اپنے عقیدے وال ویکھنا چاہیے اسی ہاں سنی اور الحمدللہ اللہ دے فضل و کرم نال اسی نبی پاک دی اہل بیت دے بھی منن والے تے نبی پاک دے صحابہ دے بھی منن والے اسی کسے صحابی دے بھی منکر نہیں تے جیڑا انہاں وچوں کسے دا بھی منکر ہوئے ساڈا او دے نال کوئی تعلق نہیں بھاویں او ساڈا سکا پیو ہی کیوں نہیں پہلا باقی ہر شے بعد اور تانوں یہ پتہ ہونا چاہیے قبر وچ نمازاں نہیں پوچھیاں جانیاں قبر وچ روزے نہیں پوچھے جانے قبر وچ زکاتاں دے متعلق تے حج دے متعلق نہیں پوچھیا جانا یہ معاملات حشر دے نے قبر وچ سب تو پہلا پوچھیا جانا ہے تیرا عقیدہ کی ہے کیڑے عقیدے تے مرے ہیں تے کیڑا عقیدہ لوکاں سامنے بیان کردا رہیا اوتھے نتارے ہو جانے جدوں رسول اللہ سامنے آ کے کہنا ایدہ تے میری اہل بیت نال تے میرے صحابہ نال کوئی تعلق ہی نہیں پھر پتہ لگنا کی بنے گا پھر پتہ لگنا ہے آج جویں مردی ممبر تے زبان درازیاں کر دے ہو کری جاؤ تانوں کون روکن والا پر ات خدا دا ویر ہوندا اس واسطے اسی الحمدللہ سنیاں ساڈا عقیدہ بڑا پکا ہے اسی عقیدے تے ڈولن والے نہیں ساڈے سر تے تلوار بھی رکھو اساں وہی بولنا ہے جو حق ہے بس ساڈے بزرگاں نے حق تے اپنی جاناں دتیاں اسی انہاں دے نقش قدم تے ہاں اسی بھی انشاءاللہ حق ہی بیان کرنا ہے بھاویں ساڈی گردن اتر جائے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین